بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے صبح صبح دا جے تے ٹائم پیا ہوندا جے جیہڑا جے 4:30 دا۔ تے نماز پڑھی جے تے جیہڑا ٹر پئے جے ڈیرے ول۔ تے موسم چیک کرو جیہڑا نا اج وی جھڑ جھڑ ای اے۔ روز صبح جیہڑا نا 5-6 دن ہو چلے نیں جیہڑا نا روز صبح جھڑ آلا موسم ہوندا اے تے ماڑیاں ماڑیاں کنیاں وی لگیاں ہوندیاں نیں۔ پر اج جیہڑا نا شکر اللہ دا ایہہ کنیاں تے نہیں لگیاں۔ چیک کرو جی ڈیرے اپڑ آئے جے۔ ادھر چیک کرو، مجھاں ساریاں کھلوتیاں نیں۔ تے ہن جیہڑا نا فٹافٹ بدلنے آں کپڑے، کپڑے بدل کے تے جیہڑا نا مجھاں دیاں کڈھنے آں، پہلا کم کرنے آں دھاراں۔ لو جی کپڑے بدل لئے جے تے ہن جیہڑا نا چونے آں مجھاں۔ لو جی کٹی مجھ ہیٹھ چھڈ لئی جے، ہن پہلاں ایہہ ددھ پی لے، فیر مجھ چونے آں۔ لو جی کٹی نوں ددھ پیا لیا جے تے ہن چونے آں مجھ۔ بسم اللہ۔ لو جی ہن دوجی مجھ ہیٹھ کٹا چھڈ لیا جے، ہن پہلاں ایہہ ددھ پی لے تے فیر جیہڑا نا ایہہ وی مجھ چونے آں۔ لو جی دو مجھاں چو چھڑیاں جے۔ تے تسی سارے آہندے ہونے کہ میں کلا ای مجھاں چون لگے آں، نہیں۔ تے جیہڑا نا میرے پاپا وی نال آئے نیں، جیہڑا نا اوہ وی مجھاں چون لگے نیں۔ میں اک تے دو مجھاں چو لئیاں نیں، ایہہ میں تیجی چونی اے۔ تے پاپا جیہڑا نا اک گاں تے اک مجھ چو کے جیہڑا نا ہن تیجی مجھ ہیٹھ بیٹھے نیں۔ تے ہن جیہڑا نا فٹافٹ مجھاں پہلاں چوئیے، کم مکائیے، کیونکہ اتے بدل بنے آ تے بدل ہون توں پہلاں پہلاں جیہڑا نا کم مکا لئیے تے کم مکا کے فٹافٹ پٹھے شٹھے وڈھ لئیے۔ تے دھاراں کڈھ کے جیہڑا نا گوہا وی سارا اکٹھا کرنے آں۔ لو جی جیہڑا نا میں ترے مجھاں چو لئیاں جے تے جیہڑا نا باقی کجھ پاپا چوئیاں جے تے ہن پاپا مینن لگے جے ددھ۔ تے پاپا دے ددھ میندیاں نوں اسی کرنے آں گوہا اکٹھا تے ددھ مین کتے دا فیر دودھی صاحب آون تے فیر چلاں گے دودھی صاحب نوں ددھ دین۔ ہن پہلاں جیہڑا نا گوہا شوہا اکٹھا کرنے آں کیونکہ واہوا بڑا کھلارا پیا تھلے۔ لو جی سارا گوہا اکٹھا کر لیا جے، چیک کرو۔ چیک کرو، ایس سائیڈ توں وی گوہا اکٹھا کر چھڑیا جے۔ ہن پاپا جیہڑے جے نا اوہ مجھ چوندے جے پئے تے اسی انے چر چ جیہڑا نا گوہا سٹ لینے آں، کیونکہ دودھی صاحب اجے کوئی نہیں آئے۔ تے چیک کرو جیہڑا نا بدل وی گوڑھا ہون لگ گیا جے۔ تے جیہڑا نا اج پنجواں چھیواں دیہاڑا جے روز جیہڑا نا بدل ہوندا اے۔ بہرحال جیہڑا نا کل شامی وی موسم صاف ہو گیا سی تے پرسوں وی شامی وی موسم صاف ہو گیا سی۔ ہن ایہہ جیہڑا گوہا ہے وے نا، ایہہ جیہڑا نا چک کے ریڑھی چ پانے آں تے ریڑھی چ پا کے جیہڑا نا ادھر روڑی تے سٹنے آں۔ لو جی، دودھی صاحب آ گئے جے تے ہن چلنے آں، دودھی صاحب نوں ددھ دے کے آؤنے آں۔ لو جی، دودھی صاحب نوں ددھ دے لیا جے تے ہن جیہڑا جے چلے جے ڈیرے واپس، چل کے جیہڑا گوہا رہندا وی سٹیے۔ پرلی سائیڈ توں گوہا سٹ لیا جے تے ادھروں رہ گیا، ادھروں جیہڑا نا چٹکی نال سٹنے آں۔ چیک کرو جی، جیہڑا نا چٹکی مار کے سارا گوہا سٹ چھڑیا۔ ویکھیا میری چٹکی دا کمال اے۔ چیک کرو، احمد صاحب آ گئے نیں تے ہن احمد صاحب پان لگے نیں مجھاں نوں پٹھے۔ تے اسی جیہڑا نکیاں کٹیاں کٹیاں نوں، وچھیاں نوں جیہڑا نا ددھ پیانے آں، جیہڑا نا احمد صاحب پاندے نیں پٹھے۔ لو جی، جیہڑا نا کٹیاں وچھیاں نوں ددھ پیایا جے تے جیہڑا نا احمد صاحب نے پٹھے پا چھڑے جے تے جیہڑا نا بدل وی لے پیا۔ تے اج جیہڑا نا چھیواں دیہاڑا جے، جیہڑا نا روز صبح صبح بدل آ جاندا اے۔ تے جیہڑا نا کل وی موسم شامی صاف ہو گیا سی، پر جیہڑا نا صبح صبح لگاتار جیہڑا نا بدل آ رہیا، جیویں جے اج چھیواں دیہاڑا جے، روز انج مٹھیاں مٹھیاں کنیاں لگ جاندیاں نیں۔ تے ہن پاپا ہوری گئے جے جیہڑا نا پٹھے وڈھن، میں پٹھے چک کے لیانے ہوندے نیں، تہانوں پتہ اے۔ تے ہن جیہڑا نا تہانوں وکھانے آں مجھاں، چیک کرو بدل چ کیسیاں پٹھے کھا رہیاں نیں۔ اوہ وچھا تے کھلے آ، اوہ نہیں لگے۔ ایہہ راتے دا ہڑے کھلے آ جی۔ چیک، توں پایا وی اے، توں نہیں اوس ٹائم ویکھیا؟ نہیں۔ جیویں بھو ونڈا پائے ای۔ ایہہ ہڑے راتے دا کھلے آ جے وچھا، تے چیک کرو اوہنے مڑ کے لا لئی جے۔ تے جیہڑا نا راتی دا کھلے آ تے ہن آپے چ جیہڑا نا اک دوجے نوں ٹکراں ماردے نیں تے کدے بھو ونڈا کھاندے نیں۔ ہن ایہنوں بنھنے آں، کدے مینوں وی نہ ٹکراں مارن لگ جے۔ او ہیلو بھائی، کس ٹائم the کھلے آ؟ ایہہ تے نہیں دسدا، ایہنوں بنھنا ای پینا۔ پھڑ مانی، کیمرہ ای نہ گلا جو، اوتھے اندر ٹر جا، کیمرہ گلا ہو جانا۔ ہو جا کدھر؟ اوہدی مورک ہے کتھے ای؟ پتہ نہیں۔ اوہدی مورک کتھے وے؟ رسے نال تے مورک ای کوئی۔ او بھائی، بھائی، مورک کتھے لائی آ؟ بھائی ہن نہیں دسن لگا۔ سرکار، مورک کتھے جے؟ ایتھے کدھرے تے کوئی نہیں۔ مورک کھا تے نہیں گیا؟ ایہہ رسا ای اے نرا، مورک کونی۔ ایتھے مورک وی پئی ہونی چاہیدی۔ ایہہ پئی اے۔ تتی۔ ہور ہن نویں بنانی پینی اے۔ نویں میں کتھوں بناواں؟ رسی کوئی نہیں۔ بڑیاں ٹکراں ماردے۔ مینوں وی نہ کٹ ہلے۔ لتاں مار دے۔ لتاں مار دے۔ مار دے۔ کھلو جا۔ متے فیر کھول جیو۔ او ٹٹیا سی، کھلیا تے نہیں سی۔ تروڑ چھڑیا ہو۔ رسا اے، مورک اوہدی ٹٹ گئی سی۔ او آ تینوں ہاں۔ چیک کرو، ایہدی مورک اتے وی جیہڑا نا انج دیاں دو انج لگیاں ہن رسیاں۔ ادھر آؤ، ایس وچھے دی تہانوں میں دکھاؤ۔ سرکار رام پہلوان جی۔ چیک کرو، ایہدے تے ایہہ چیک کرو، دو رسیاں نیں نا، تے ایہہ تھڑلی وی رسی اے، تھڑلی رسی اوہنے تروڑ چھڑی سی۔ تے میں ایہناں چوں اک رسی نوں تھلے کر چھڑیا تے اک نوں اتے کر چھڑیا۔ ہاں۔ چیک کرو، اک رسی اتے وی نا ایہدی تے اک تھلے وی۔ تے ہن جیہڑا نا فون ساڈا گلا ہو چلا اے، تے تہانوں اک شے وکھائیے۔ چیک کرو، وچھے جدوں لیاندے ہن اودوں کنج ہن۔ ہن چیک کرو تسی۔ انج کوئی ہڈی نہیں نظر آ رہی، پورا انج پایا بن گیا۔ تے ادھر چیک کرو، ایہہ وی واہوا وڈا ہویا۔ تے ہن جیہڑا نا پٹھے پاپا ہوری پئے وڈھدے نیں، تے ہن جیہڑا پٹھے لیاؤنے آں۔ چک کے پٹھے لیاؤنے آں۔ لو جی، جیہڑا میں پٹھے چک کے پہلے ہوندا جے، تے طیب ہوری جیہڑا نا پٹھے پئے کتردے جی۔ لو بئی، کنیاں کھلو گئیاں جے، تے ٹائم 8 وجے دا ہو گیا جے، تے دو واریاں جے پٹھے کتر چھڑے جے۔ چیک کرو، دو واریاں جے پٹھے کتر کے تے جے، ہن جیہڑا نا اک واری دے لیا کے ایتھے پچھے دھرنے نیں۔ ہن اوہ وی لیاؤنے آں، فٹافٹ کم مکانے آں۔ تے احمد صاحب نے جیہڑا نا ساریاں مجھاں نوں پانی وی ڈا چھڑے۔ لو جی، پٹھے جیہڑے لیاؤنے ہاں جے لے آندے جے، تے جیہڑا نا ماڑیاں ماڑیاں فیر کنیاں لگ گئیاں جے فوارے ٹائپ دیاں۔ چیک کرو، پٹھے لے آندے نیں واہوا۔ چیک کرو، پچھے وی ڈھیر لا چھڑیا، کترے وی دو واریاں دے پئے نیں۔ تے چیک کرو، ادھر جیہڑا نا بدل ہور چڑھا اے گوڑا پڑیوں۔ جیہڑا نا ایدھر بدل گھٹیا سی تے فیر جیہڑا نا اودھروں اوس سائیڈ توں جیہڑا نا بدل چڑھ آیا دریائے چناب والے پاسوں۔ تے ایدھر چیک کرو، مجھاں اپنیاں مست ماحول ہوئیاں نیں۔ تے جیہڑا پٹھے لیاندے نیں، سارے کپڑے گلے ہو گئے نیں، کھڑک ہون لگ گئی اے، کیونکہ پانی چ پتہ تہانوں کیڑے ہوندے نیں، کیڑے شیڑے چک وڈھدے نیں۔ باقی اپنا وچھا جیہڑا راتے دا کھلا سی تے وچھے نال دوجے نال بھڑن ڈئے آ سی۔ تے فیر اساں فیر اوہنوں ہن بنھیا۔ تے جیہڑا بدل واہوا ہی پیا چڑھدا، دعا کرو بدل نہ وسے، کیونکہ اگے وی پٹھیاں چ پانی کھلوتیا، بڑا رپھڑ پیا۔ تے بدل ہور نہ وسے، اوہ وی پانی سک جے تاکہ جیہڑا پٹھے وڈھن تے سوکھے ہون۔ تے مونجیاں نوں تے چلو ہے ہی اے لوڑ، تے مونجیاں نوں بندہ اونج وی چلا کے پانی لا ہی لیندا موٹر، پر جیہڑا پٹھے وڈھنا اے نا پانی چوں۔ ایدھر چیک کرو، مجھاں دی کھرلی ویہلی، مجھاں مست ماحول۔ تے ہن دھون لگے جے ہتھ پیر، ہتھ پیر دھونے آں فٹافٹ تے چلنے آں گھر۔ لو جی، بدل گرجن وی واہوا لگیا گجن، تے بدل جیہڑا اوتھے گوڑھا سی اوہ وی اتاں آ گیا۔ تے جیہڑا نا ٹائم ہو گیا 9:30 دا، تے ہن جیہڑا چلے آں پنڈ، کپڑے پا لئے دوجے، چلنے آں پنڈ، چل کے روٹی کھانے آں۔ اج دی روٹین تہانوں اپنی شیئر کیتی تہاڈے نال۔ باقی ایہہ سی اپنا اج دا ولاگ، تے ہن میرا دل ایس ولاگ دا ایتھے کرنی اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے نا لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔ تے جیہڑا دعا شعا کریو کہ بدل جیہڑا چوکھا نہ وسے، اج چھیواں دیہاڑا اے بدل نوں۔